محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا جانائے زندگی سکھ چین دی گر جانائے زندگی سکھ چین دی کرے اگر خدمت والدین دی سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت بے حد و حساب درود و سلام آقائے دو جہان پیغمبر بے مثال صاحب شرف و کمال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ آقا دا نام آئے پیار محبت الفت
ذوق شوق دا ثبوت دیو جنوں اللہ نے زبان عطا کی دیئے اور ذرا محبت نال گج وج کے درود پڑھے جناب محمد الرسول اللہ. اجے سارے نہیں بولے، جیڑا حضور نال پیار کرتا ہے ذرا محبت نال کہہ لے درود جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے. عزیز دوستو اور ساتھیوں، میرے تو قبل قاری القرآن حضرت مولانا قاری محمد خالد مجاہد صاحب حفظہ اللہ خطاب فرما رہے سن. میں انشاءاللہ مختصر جے وقت دے اندر اپنا پیغام کتاب و سنت دی روشنی اندر تواڈے سامنے رکھنا چاہنا. میرے تو بعد انشاءاللہ الرحمن قاری القرآن مقرر ذیشان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حفظہ اللہ تعالی انشاءاللہ جاندار عالمانہ فاضلانہ خطاب فرمان گے. آج دا اے پروگرام صرف اللہ ہی مشکل کشا کانفرنس جو کہ بڑی محبت دے نال ساڈے عزیز محترم بھائی محمد شمس صاحب دعا کرو اللہ انہ دیاں محنتاں کاوشاں انہ دے رفقا جو انہ دے معاونین نے اللہ تعالیٰ سب دیاں محنتاں قبول فرما کے ذریعہ نجات بنا دے. میرے ذمے جو عنوان لگایا گیا والدین دی عظمت حقوق الوالدین دنیا دے اندر اللہ نے ماں اور باپ یہ دو ہستیاں ایسیاں بنائیاں نے کہ انہ دا نام لئیے ماں آکھیے. توجہ ذرا کرے آجے بات نو سمجھنا انشاءاللہ کچھ لے کے جانا ہے حاصل کر کے جانا ہے. خالی دامن لے کے آئے ہو اپنے دامن اندر کتاب و سنت دے موٹیاں نو سمیٹ کے لے جانا. ماں کہہ لے، امی کہہ لے، ماما کہہ لے، ابو کہہ لے، باپ کہہ لے، پاپا کہہ لے. جس انداز سے کہے گا جدوں کہے گا اللہ نے انہ اندر اینی محبت رکھی ہے انہ دا نام لئیے تے دومیں ہونٹ آپس اندر ملتے نے. اور والدین کون نے؟ دنیا دے اندر بچہ پیدا ہوندہ ہے نا، جوان ہو جاندہ ہے، ماپے دعا کر دینے اللہ ساڑھے پتر دیاں حفاظتاں کرنا، ساڑھے بیٹے دی حفاظت فرمانا، انہوں کسے میدان اندر ناکام نہ کرنا، کامیابیاں نال ہم کنار فرمانا. والدین ایک دعا کر دینے. اور لوگوں پسرور دیو باسیو آئیے ذرا غور کرنا، اے واحد دو ہستیاں کائنات دے اندر نے. انسان او دے یار نہیں چاہندے، او دے اپنے نہیں چاہندے کہ اے ترقی کر جائے، اگے نکل جائے، اینو عزت مل جائے. اے واحد دو شخصیتاں، ایک ماں اور ایک باپ، اے دو ایسیاں شخصیتاں نے جو اے چاندے نے اللہ
اسی جس حال میں زندگی بسر کر رہے ہیں، باپ ہوئے نا ایس ایچ او ڈی ایس پی ہوئے کسے عہدے تے فائز ہوئے، او دا ذہن اے ہندہ کہ میرا بیٹا میرے نالوں اگے بڑھ کے ہوئے، میرے تو اگے ترقی کرے، ماں کروں دعا ماں کر دیئے۔ اللہ سا اوکھیاں سوکھیاں زندگی گزار لئیے، ساڑھے بچیاں نو عزت عطا کرنا، اللہ ساڑھے بچیاں نو مقام عطا کرنا، اور کسے چیز دی تھوڑ نہ رہن دینا۔ آئیے ذرا قرآن پاک دے الفاظ تے غور کرو، قرآن دے اندر اللہ نے کیسے انداز اندر والدین دی عظمت اور اپنی توحید نو جوڑ دیتا ہے، کتنی اہمیت دی حامل ہے والدین دی خدمت۔ آئیے ذرا قرآن دی زبانی سنیے، اللہ فرمان دینے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، جیڑا قرآن نال پیار کردہ محبت کردہ او اج میرے واسطے نہیں، اج خالص عرش والے دے قرآن واسطے اور رحمان نو راضی کرن واسطے اج اس محفل اندر فرشتے بھی آئے نے، تو اڈے نام لکھ کے لے جان، قیامت نو گوائیاں پہ جان، اللہ تو انو ویک کے مسکراؤ پین انشاءاللہ۔ قرآن تے بولنا جے اساں گدی سرنگیاں تے ٹولاں دیاں تھاپاں تے نہیں آکھیا بولو، قرآن سن کے ذرا چھال پا دیا جے سبحان اللہ دی۔ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، قسمت اپنی اپنی، مقدر اپنے اپنے، کنے آئے نے جنہ قرآن تے جھوم جانے، حضور علیہ السلام دے نام تے جھوم جانے، اور اپنے دامن نیکیاں نال بھر کے لے جانے نے۔ اللہ کو سودا اپنی قسمت دا جے، فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ سبحان اللہ سبحان اللہ، اللہ تو آڈا بولنا قبول فرما لوے۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاؤں، لاکھ وار میں قربان ہوندہ جاؤں۔ اور عزیز ساتھیوں، میں ایک بات ضرور کہا کرنا، آج کوئی آندہ مولوی جی دعا کرے آجے، پریشانیاں بڑیاں نے، اولاد کہنا نہیں من دی، کارویچ نچاکیاں بڑیاں نے، کاروبار ٹھاپ ہو گیا نے، پتہ نہیں کون شراکت دار لڑ گیا، پتہ نہیں کنے کاروبار بند کر دیتا، کسے نے جادو تے ٹونے کرا دیتے نے، آنا گجرہ والے تو آن والا مہمان، ایک طالب علم تینوں ایک پیغام سنا کے جانا چاہتا ہے، ذرا پلے بن کے لے جائیں۔ آج ایدی وجہ کی ہے، اسی قرآن تو دور ہو چکے ہیں، رحمان تو دور ہو چکے ہیں۔ آنا قرآن نال پیار کریا کر، قرآن دیاں تلاوتاں کریا کر، قرآن نال محبتاں کریا کر، قرآن نو سینے لایا کر، روزے دیاں تلاوتاں کریا کر، اور جدوں تو اے دیاں تلاوتاں کرے گا اے دی سمجھ تینوں آوے گی، اے دیتے عمل دیاں کوشاں کرے گا۔ قرآن پڑھنا تیرا کم میں، اے دے نال محبتاں پانیاں تیرا کم میں،
تیریاں ساریاں پریشانیاں دور کرنا عرش والے دا کام ہے تیریاں ساریاں پریشانیاں انہوں دور فرمانا میرے مالک دا کام ہے اور آئیے نا اصل بات والآمن ذرا میں اللہ قرآن تیری عظمت تو صدقے آؤ نا ماپیاں دی عظمت قرآن بیان کر رہے ہیں فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا او دنیا جہان دیو لوگو اساں فیصلہ کر دیتا ہے عبادت کرنی ہے تے صرف ایک اسم رب دی کرنی ہے عبادت دے لائق ہے تے صرف ایک مالک تے خالق لائق ہے اولاداں دین والا تے اللہ عطا کرن والا سجدے دے لائق ہے تے میرا عرش والا لائق ہے آنا ذرا میں توحید وال تیرا دھیان کرواندہ جاؤں بگڑیاں بنان والا تے صرف ایک اللہ بنان والا بیٹے عطا کرن والا تے اللہ عطا کرن والا بیٹیاں عطا کرنے والا تے اللہ رب العزت عطا کرن والے نے او پہلا اپنی توحید دا تذکرہ کیتا تے نالی اللہ نے ماپیاں دی عظمت نو بیان کر دیتا فرمایا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا ماپیاں دنال احسان کرنا انہاں دنال چنگے انداز نال پیش آنا اچھے انداز نال پیش آنا اِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا فرمایا کوئی تو آڈے وچوں اپنے ماپیاں نو بڑھاپے دی عمر اندر پالوے ماپے بڑھے ہو گئے نے ماں نو پالوے یا باپ نو پالوے فرمایا اینا دیاں خدمتاں کرنیاں نے اینا دے آنکھیں لگنا ہے اینا دیاں دعاواں لین دیاں کوشاں کرنیاں نے تے اینا دے سامنے اوف بھی نہیں ہو کہنا ماپے بڑھے ہو جان ماپے وڈیرے ہو جان سفید وال آ جان اوے ماپیاں والے ہو اللہ دی قسم جنہ دے ماپے زندہ نے یارو خوش نصیب نے اینا ماپیاں دی قدر پچھنیاں اونا کولوں پچھیا کر جنہ دے ماپے دنیا تو چلے گئے نے جنہ دے ماپے دنیا تو کوچ کر گئے نے والدین دا قدر کریا کر تے فرمایا جے وڈیرے ہو گئے نے جے کسے ویلے اپنی کمزوری دی وجہ تو اے وڈیرے جو ہو گئے نے تینوں جناب کو گل ایسی کر دے جیڑی تو برداشت نہ کر سکے فرمایا او نہیں بھی برداشت کر سکتا تے پھر بھی برداشت کر آخر اے بھی تے ان تک تیریاں برداشت کر دے آ رہے نے اینا دے آنکھی لگیا کر اینا دے سامنے اوف بھی نہیں کرنا اینا دا کہنا مننا ہی اینا دے نال اچھے سلوک نال پیش آنا ہی اینا کولوں دعاواں لین دیاں کوشاں کریا کر اور تیرے تے مشکل آوے پریشانی آوے اوکھا ویلا آ جاوے ازمائش آ جاوے تنگی تکلیف آ جاوے مصیبت آ جاوے تے میں تیرے سامنے ایک گل رکھن لگا ماپیاں دے سامنے جاوی ماپے بڑھے ہو گئے نے امی وڈیری ہو گئی ہے باپ وڈیرا ہو گیا تے اینا دے سامنے جا کے اینا کولو دعا کروا اللہ تیریاں مصیبتاں تے پریشانیاں نو دور فرما دے گا اینی واپے کون والدین میرے پاک پیغمبر علیہ السلام دے گول حدیث پاک اندر موجود ہے میرے مصطفیٰ دے گول ایک پروانہ آیا آکے کہن لگا سونیا ذرا میں نو دسو تے زینا میری زندگی دے اندر میرے اچھے اخلاق دا مستحق سب تو زیادہ کون ہے جدے نال میں حسن اخلاق کرا اچھے انداز نال پیش آؤں
جاواں فرمایا تیری ماں ہے اپنی ماں نال اچھے سلوک نال پیش آیا کر اچھے انداز نال پیش آیا کر انہیں پھر سوال کیتا تے میرے آقا فرماندے نے ہاں ہاں تیری ماں تیرے اچھے سلوک دی حقدار ہے انہیں پھر پوچھیا میرے آقا پھر فرماندے نے فرمایا تیری امی تیرے اچھے اخلاق دی حقدار ہے تے جدو انہیں چوتھی ورا سوال کیتا تے میرے پیغمبر جناب محمد اچھی کہہ دیو صلی اللہ کہہ دیو یار صلی اللہ سارے نہیں پا بول دے جو تو بولنا اگے چلنا صلی اللہ علیہ وسلم اللہ کون میرے مصطفیٰ گل آئیے سنا دیا بابا جی کہہ گئے اللہ بابا جی سمسام جتھے لیٹے قبر منور فرما دے اچھی آمین کہہ دیو اللہ اللہ فرمایا محمد محمد پکوندا چلا جا اے ہو گیت سمسام گوندا چلا جا محمد محمد پکوندا چلا جا اے ہو گیت سمسام گوندا چلا جا محمد محمد او بڑی شان والا بڑے باغ والا بلی آن والا او لڑ لگے آندھی بڑی لاج والا او لڑ لگے آندھی بڑی لاج آجڑے تسی آئے ہو او لڑ لگے آندھی بڑی لاج والا دروداں دی برسات پاندا چلا جا اے ہو گیت سمسام گاندا چلا جا اور میری دعوت غور کریں پسروریا ادھر میرے وال تک کی ذرا مسلمان بن جا مسلمان ہو جا مسلمان بن جا مسلمان ہو جا نبی جی دے فرما تو قربان ہو جا مسلمان بن جا مسلمان ہو جا نبی جی دے زیر فرمان ہو جا بدعت دے سر خاک پاندا چلا جا اے ہو گیت سمسام گاندا چلا جا آنا ماپیوں نال چنگا سلوک کریا کر میرے پیغمبر علیہ السلام بخاری دی روایت ہے انج بنی اسرائیل دے 3 لوگ آویکنا ماپیوں دی خدمت دی وجہ تو اللہ کنا اجر اور کنیاں رحمتاں دا نزول فرما دیندے نے اے جناب 3 بندے نکلے بنی اسرائیل دے چل دیا رستے اندر آسمان تو طوفان بارش اندھیری نہ آکیا کچھ جگہ لبی ہے جتے اے طوفان دا وقت گزاریا جاوے تے نانو انج ایک غار نظر آیا او دے اندر چلے گئے نے غار چے جا کے پڑھاؤ کیتا تے اللہ دیاں مرضیاں اتوں چٹان تو ایک پتھر آیا تے غار دے منہ اگے آ کے ٹک جاندہ غار دا منہ بند ہو گیا غار دا منہ بند ہو گیا غار دا منہ بند نہ اندر نہ کو باہر تے ایتے ان ماپیاں دی خدمت دی وجہ تو اویک ذرا رب دی رحمت اترن لگی ہے ماپیاں دی سیوا کیتی ہے اے جناب انج بندے اندر نے پتھر سامنے آ گیا اے کوشش کر رہے نے کسے طریقے باہر نکلے آ جاوے تے مرضیاں میرے مالک دیا پتھر بڑا وزنی ہے مایوس ہو کے بہ گئے تے ہن دل وچ سوچ دینے کی کریے اینا کیا لگدہ موت تھی آ جاوے گی اسی دنیا تو کوچ کر جاوانگے تے اے جدو بہ گئے
ایک آندا یار کو ایسا عمل پیش کریے جیڑا صرف عرش والے دی رضا واسطے کیتا ہوئے. اے جناب ایک دعا کردہ آندہ عرشاں والیا میں فلاں وقت اندر ایک مزدور رکھیا او مزدوری لین تو بغیر چلا گیا میں او دی مزدوری تو بکری خریدی او بکری وادی ریوڑ بن گیا. اللہ تے کچھ وقت دے بعد او آیا تے میں اللہ دی رضا دی خاطر سارے دا سارا ریوڑوں نوں دے دیتا. ان دوسرا بولیا آندہ اے عرشاں والیا ایک وقت سی میں اپنے چاچے دی لڑکی نال غلط کاریاں کرن لگا سا. اے اللہ میرے دل وچ تیرا ڈر آ گیا عرشاں والیا تیرا خوف آ گیا تے میں تیرے خوف دی وجہ تو اس گناہ تو بچ گیا. اللہ جے تینوں ساڈا اے عمل پسند ہے تے سونیا اس مصیبت تو نجات دے دے. اللہ تے ہن جناب ادھر میرے وقت تکیا جے ہن تیسرا بندہ دعا کرن لگا. اے دعا پیا کردہ آندہ عرشاں والیا توں تے جان میں ایک بکریاں چران والا چرواہا ہاں. اللہ میں بکریاں چرانا ہاں. اے عرشاں والیا ایک دن دا وقت سی میں بکریاں چراندا ذرا دور نکل گیا شاہا میں دور نکل گیا مینوں آوندیاں گھر آوندیاں مینوں دیر ہو گئی. ذرا توجہ کریا جے آندہ مینوں دیر ہو گئی تے آندہ جدوں رات دا ویلے میں کر آیا ماں آندیاں نو میرے ماپے سوں گا. میں دودھ چویا دودھ چو کے انج پیالے وچ پا لیا پیالے وچ پا کے تے انج جناب اپنے ماپیاں دے سرانے کھلو جانا وا. میرے ماپے سوں گئے نے میرے ماپے آرام کر رہے نے تے میرے بچے انج بھوک تو بلک دینے پہ بھوک دی وجہ تو بلک رہے نے. آندہ میری بیگم مینوں کہن لگی آندیے والدین اٹھن گے صبح اٹھن گے انہاں دا حصہ رکھ دینے آندہ میری روٹین سی میں جدوں دودھ چو کے لے کے آندہ سا سب تو پہلے اپنے بڑھے ماپیاں نوں دودھ پلاندہ سا. آج ماپے سوں گئے نے آندہ میں اگر بچیاں نوں پہلا پلا دیتا تے میری روٹین ٹوٹ جائے گی میری روٹین ٹوٹ جائے گی. آندہ میں پہلو ماپیاں نوں پلانا پھر بچیاں نوں پلانا تے بچے جیڑے نے او پوکھ تو بلک دینے پہ سسک رہنے. اللہ اے دے بچے اے دے جناب لٹا نال چمٹ جاندے نے تے پوکھ کر دیا پیاس کر دیا اے دے بچے اے دیاں لتاں نال چمٹ کے سو جاندے نے. اے ساری رات ماپیاں دے سرانے کھڑا رہے آئے. اللہ جس ویلے ماپیاں دے سرانے کھڑا ساری رات گزر گئی دن چڑھیا اے دے بچے دے قدماں وچ ستے نے کوئی اے دیاں لتاں وچ ڈگا کوئی ادھر ڈگا بچے سو گئے نے تے ماپیاں دی اکھ کھلی ہے ماں دی اکھ کھلی تے ماں دیے پترا کدوں دا کھلوتا ہے تے آندہ اماں نی جمن والی ہے اماں میں تے ادوں دا ہی رات دا آ کے تیرے سرانے کھڑا وا. انہیں ماں نو دودھ پلایا آسمان والے سے سامنے جات چکے نے تے آندہ اللہ اے عرشاں والیا میں خالص تیری رضا واسطے اے عمل کیتا سی. اللہ جے تینوں قبول ہے تے سونے اس مصیبت تو نجات عطا کر دے. ان پسرور دے باسیو میں جملہ آگے سنان لگا جنہوں محبت ماپیاں نہ پیار کر دے کسے دے ہے نے کسے دے اس جگ تو ٹر گئے نے. میں جملہ مکمل کران تے چھال آوے سبحان اللہ دی. آندہ اللہ میں اے تیرے واسطے عمل کیتا اے قبول ہے تے سانو اس مصیبت تو نجات عطا کر دے. انہیں دعا کیتی ہے
عرش والے نے قبول کیتی ہے او جڑا پتھر ہے جڑا بڑیاں بڑیاں کرینا نال بھی شاید نہ ہٹدا اللہ نے ماپیاں دی خدمت دی وجہ تو اس مصیبت تو نجات عطا کر دیتی ہے ماپیاں دی خدمت ماپیاں دی قدر جن نے کیتی ہے ماپیاں دیاں دعاواں جن نے لیاں نے اللہ نے دنیا آخرت اندر اونوں عزتاں تے بلندیاں عطا کر دیتیاں نے والدین اللہ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام فرماندے نے فرمایا جیڑا بندہ اپنے ماپیاں وال حدیث دی گل سنیا دے فرمایا جیڑا بندہ اپنے ماپیاں وال ایک دفعہ پیار نال ویندا محبت پریاں نگاواں پا دیندا اپنی امی وال اپنے ابو وال اوے آن والے ساتھیو اللہ جنہاں دے ماپے زندہ نے اللہ انہاں نوں صحت والیاں لمبیاں عمراں عطا کر دے وے اور جنہاں دے ماپے اس دنیا تو کوچ فرما گئے نے اللہ جنت الفردوس اندر جگہ نصیب فرما دے وے اور یار ماپیاں دی قدر پوچھنیاں اونا بچیاں کولوں پوچھیا کر جنہ دے ماپے دنیا چھڑ گئے نے اے تے قدر پوچھنیاں اونا یتیماں کولوں پوچھیا کر جنہ یتیماں دا باپ دنیا چھڑ گیا اور ماں دی قدر پوچھنیاں اس پین نو پوچھ جیڑی جناب شادی ہو گئی ہے ماں چھڑ گئی ہے تے اپنے جناب کر جاندی ہے تے جایا کر دی سی ماں زندہ سی سامنے چار پائی تے لیٹی ہوندی سی تے ماں اٹھ کے منہ متھا چم دی سی دعاواں دین دی سی آؤں دیا بھی دعاواں رخصت کر دیا بھی دعاواں دین دی سی آج جناب جاندی ہے تے سامنے چار پائی خالی نظر آؤں دی ہے سامنے چار پائی خالی نظر آؤں دی ہے اے تے اس میری ماں پہن کولوں پوچھے آکار او دے دل تے کی بیت دی ہے اور ماپیاں دی قدر پوچھنیاں باپ دی محبت پوچھنیاں اے تیرے سامنے فقیر بیٹھا اے دے کولوں پوچھ لے باپ دی قدر کی ہوندی ہے باپ دا پیار کی ہوندا ہے باپ دی محبت کی ہویا کر دی ہے یار میں اللہ دا واسطہ دے کے کہاں گا خدا دا واسطہ دے کے کہاں گا جنہ دے ماپے زندہ نے اینا دی قدر کر لے ماپے نہیں لب دے ماپے نہیں لب دے باپ ٹور جاتے نہیں لب دا ماں ٹور جاتے نہیں لب دی اینا دیاں دعاواں نہیں لب دیاں اینا دیاں محبتاں نہیں لب دیاں اینا دیاں چاہتا نہیں لب دیاں اینا نال محبت پانا یار تے میرے آقا فرماندے نے جیڑا اینا ماپیاں وال ایک دفعہ محبت پری نگاہ نال ویندا ایک دفعہ پیار پری نگاہ نال ویندا میرے آقا فرماندے نے اللہ اونوں ایک قبول شدہ حج دا ثواب عطا کر دیندے نے قبول شدہ حج بندہ جاندا پہلا تے قرآن اندازی چے حصہ پاندا پھر پتہ کہ نہیں نمبر لگنا کہ نہیں یہ لگ گیا پیسے لگا کے لکھان دے حساب نل جاندہ ایرپورٹ تو جناب عرب دی سرزمین تے پہنچ دا پھر جناب بڑیاں بڑیاں صعوبتان دے بعد حج ادا کر دا راتانو اٹھ اٹھ کے عبادتاں کر دا تے اے سارا کچھ کرن دے باوجود پتہ نہیں قبول ہویا کہ سارے بولو قبول ہویا کہ جنہوں اللہ نے زبان دیتی ہے بولے قبول ہویا کہ نہیں انہوں نہیں پتا قبول ہویا کہ نہیں اویا ویک میرے محمد
صلی اللہ علیہ وسلم میرے کملی والے نے سوکا نسخہ دس دیتا، سونی آسان گل دس دیتی ہے۔ فرمایا جیڑا ایک ورا اپنے ماپیاں ول پیار بھریاں نظرہ پا دیندا، اللہ اونوں قبول شدہ حج دا ثواب عطا کر دیندے نے۔ یعنی والدین اے دو شخصیتاں دنیا دے اندر جنہ تیرے واسطے، او باپ جنہیں تیرے واسطے مزدوریاں محنتاں، ماں نے تیرے واسطے پتہ نہیں کی مشکلہ اٹھائیا، آج جوان ہو گیا، کریل جوان بن گیا، ماں نو اکھاں دکھاندہ، باپ نو اکھاں دکھاندہ، جوانی دکھاندہ۔ کملیا تینو کی پتہ ہوئے آج جوانیاں ملیاں نے، تینو عزتاں ملیاں نے، تینو مقام ملے نے، تے ماپیاں دی وجہ تو ملے نے۔ باپ نو اکھا دکھانا ہے، باپ بوڑا ہو گیا، سفید وال آگئے نے، ماں وڈیری ہو گئی ہے، تو شادی شدہ ہو گیا ہے، رن مرید بن گیا، ماں دے سامنے اچھی بولنا، گستاخیاں کرنا۔ ماں دا گستاخ عرش والے نو وارا کھاندا، ماپیاں دا گستاخ عرش والے نو وارا کھاندا نہیں۔ کون والدین؟ والدین دی عظمت اور والدین دی دعا اللہ اللہ۔ مولانا عبد الرشید مجاہد آبادی حافظہ اللہ تعالی جمعہ پڑھان واسطے ممبر تے بیٹھے، میرے وال تک کیا جائے ذرا، جمعہ پڑھان واسطے ممبر تے لاہور دی سرزمین، جمعہ پڑھایا والدین دی عظمت تے منہ چو ایک گل نکل گئی، فرمان لگے آندے نے جیڑا بندہ بیمار ہے، بیماریاں بڑھ گئیاں نے، ڈاکٹراں جواب دے دیتے نے، پریشان ہے، او دے ماپے زندہ نے، تے ماں دے پیر پھڑ گئے، تے ماں کولوں دعا کرواوے، اللہ او دیاں بیماریاں دور فرما دیں گے، اللہ او دیاں بیماریاں دور کر دیں گے۔ ایتھے جناب ایک بندہ بیٹھا مجمع وچ، نظیر نام ہے، حلوائی دی دکان ہے اے جناب اٹھیا، اٹھ کے اینو جناب کوڑ دی بیماری لگ چکی ہے، ڈاکٹراں جواب دے دیتے نے لا علاج ہو چکے ہیں، بڑا پریشان ہے، اے جناب کر جاندہ ہے تے جا کے رات دا ویلہ سارے سو گئے نے، سارے ستے نے، انہیں جناب ماں دی جتی پکڑی، ماں دے پیر پھڑے تے ماں نو ہوش آیا، ماں کولوں دعا کرواندہ، اللہ اللہ ماں کول دعا کروائی ہے۔ اے جناب اگلا جمعہ آندہ تے آیا مولانا عبد الرشید مجاہد آبادی، جمعہ پڑھایا، بہ گئے، انہاں دے کول چلا جاندہ تے جا کے آندہ حضرت جی اینی دیر ہو گئی ہے، میں بیماریاں کٹ دا سا پیا، میں بیماریاں برداشت پیا کر دا سا، اینی دیر نسخہ کتے رکھے آدھے ہویا کی ہے؟ مولوی صاحب پوچھن لگے ہویا کی ہے؟ آندہ جناب تسا ایک گل بیان کیتی ہے، آندہ میں ادھنی جا کے اپنی ماں کولوں دعا کروائی ہے تے اللہ نے دن چڑھن تو پہلے مینوں صحت عطا کر دیتی ہے، دن چڑھن تو پہلا
اللہ نے مینوں صحت عطا کر دیتی ہے، ماں دیاں دعاواں دا اثر، ماپیاں دی دعا دا اثر، ماپیاں کولو دعا کروا، پریشانی آوے، مصیبت آوے، دکھ آوے، تکلیف آوے، جانا دور دراز دے سفر کرنا ہے، فلاں مولوی صاحب کول جانا ہے، فلاں ولی کول جانا ہے، فلاں جگہ تے جانا ہے، تے جا کے آنا ہے، دعا کرے آجے میں پریشان، میں مقروض، میں بیمار، اللہ مینوں صحت عطا کر دے وے، کر تیرے ماپے بیٹھے نے، اینا ماپیاں دی خدمت کر، اینا کولو دعا کروا، تینوں کتے جام دی لوڑ کوئی نہیں، اللہ تیریاں بیماریاں پریشانیاں دور فرما دے وے گا۔ ماپیاں دی قدر کر، ماپیاں دی خدمت کر، اگر دنیا دے اندر سکھ نہ رہنا چاہنا ہے، آج ماپیاں نال جویں دا سلوک کریں گا، کل نوں تیری اولاد بھی ہونی ہے، جویں تو اپنے ماپیاں نال کردا رہے، تیرے بچے بھی تیرے نال اوویں ہی کرنگے۔ آؤ والدین کولو دعاواں لئیے، ماپیاں کولو محبتہ سمیٹیے، ماپیاں کولو چاہتا سمیٹیے، کیوں؟ کوئی پتہ نہیں کدو موت آ جانی ہے، ماپے ٹر جان دوبارہ نہیں لب دے۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا، اللہ عمل دی توفیق نصیب فرمائے، اللہ باپ دی خدمت، ماں دی خدمت کرنے دی اللہ توفیق نصیب فرمائے، جنہ دے والدین زندہ نے اللہ انہوں صحت والیاں لمبیاں عمر عطا فرمائے، جنہ دے والدین فوت ہو چکے نے اللہ جنت الفردوس دی اندر اللہ علیین عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔